سایہ سر تے کوئی نہیں۔ اسا سنے پاکستان کے اندر کہ جس بچے دے سر تے باپ دا سایہ نہ ہوئے بچے دی تعلیم ادھوری رہتی، بچے دی پرورش صحیح نہیں ہو سکتی۔ یہ ایسا سنے کریم آقا صلی اللہ علیہ وسلم اس کائنات تے آئے تو آپ نے والد کا سایہ سر تے کوئی نہیں۔ 6 مہینے پہلے والد گرامی انتقال کر گئے۔ وہ خالق دیاں مرضیاں نے، مالک دیاں مرضیاں نے، وہ مالک باپ کا سایہ سر تو اٹھا کے دسنا یہ چاہتا ہے کہ لوگوں تواڈے سر تے باپ کا سایہ ہوئے کہ بچے اچھی پرورش پاوے، پر میں عبداللہ نو اٹھا کے سایہ یہ دسنا چاہنا کہ میرا نبی سوائے رب تو کسی دے سائے دا محتاج نہیں۔ سارا جگ محمد دے سائے تلے پلے گا، محمد رو رب تو سوا کسی دے سائے دی لوڑ نہیں۔ بولو سائے دی لوڑ ہے؟ یہ بھی علماء بیان کرتے ہیں، حلیمہ سعدیہ نے پالے، یہ بھی بیان کیتا جاتا ہے جناب آمینہ نے پالے، جناب ابو طالب نے آپ نے پرورش کی تھی۔ میں پورے مصروف دے نالے کہاں گا کہ کسے دی نہیں پالیا، کسے دی نہیں پالیا، در حقیقت میرا نبی سب نو پالن واسطے آیا۔ حلیمہ نے بھی پالیا میرے نبی، آمینہ پاک نے بھی پالیا میرے نبی، جناب ابو طالب جناب مولا علی کے والد گرامی انہوں نے بھی نبی پاک نے پالیا ہے۔ میں روایت ہے جس طرح پڑھے ہے کہ جناب ابو طالب کے بیٹے جو دسترخوان تے بیٹھتے سن تو نال نبی پاک بھی آن کے بیٹھ جاتے سن، تے جدن سرکار بیٹھے سن جناب ابو طالب کے بیٹے سارے سیر ہو کے کھانا کھانا، رج کے اٹھنا، کھانا پھر بچ جانا۔ جدن ساڑھے قریب آقا نال نسر بیٹھتے سارا دسترخوان بھی مک جاتا سی، بھوکھے باقی رہتی سی، اور سارے شہزادیاں نے والد گرامی دے کے عرض کر دی بابا جانی سونے محمد نو ساڑھے نال بٹھایا کرو، رج بھی جانے ہیں کھانا بھی بچ جاتا ہے، رج بھی جانے ہیں کھانا بھی بچ جاتا ہے۔ یہ مطلب ہی ہے سرکار کو کسی کی ضرورت نہیں سوائے اللہ، بولو سوائے یہ اللہ نہ ناراض نہیں ہوتے کہ بولو ہاتھ پوجے ذرا سوائے اللہ۔ ایک باری بندہ رب دا نام خوش ہو کے لے لے نا پیار نال، اللہ راضی ہو کے 400 سال دے گناہ معاف فرما چھڑنا۔ ساڈے نبی نو سوائے اللہ تو کسی دے سہارے دی لوڑ، ساری دنیا نبی دے سہارے شاید تھلے پلے، ساڈا نبی اللہ تعالیٰ دے سہارے۔ کریم آقا دے غلاموں آقا آئے آپ کا سایہ کوئی اور 6 سال کی عمر نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ماں کا بھی انتقال ہو گیا۔ فیصلہ بادیو ماں باپ سر سے نانا ہو تے بچیاں دی پرورشا کما حقوق نہیں ہو سکتی ہیں، پر نبی پاک کی ماں بھی 6 سال بعد وصال کر گئی، 6 مہینے پہلے والد گرامی بھی انتقال کر گئے۔ یتیمی دے عالم دے اندر آقا پیدا ہوئے۔ پہلے تو سن لو یتیم کہہ دے کنوں نے، ساڑھے پاکستان میں ہر پیدا ہونے والا بندہ یتیم ہے، جنہوں ویکھ لو ہی بینر لگا کے بیٹھا ہے بس سب کوئی سانوی دے دیو۔ پاکستان نے اس سربراہان کو لے کے تھلے تک ہر شخص چولی کیتی بیٹھا ہے، اسی سارے یتیم ہاں، لیکن جس کا باپ نہ ہوئے انہوں یتیم کیا جاتا ہے، جس کی ماں مر جائے انہوں مسکین کیا جاتا ہے۔ یتیم تے مسکین کا معنی سن لو، مسکین کو تو کہتے محتاج، اور یتیم کا معنی فقرہ، یتیم کا معنی کلا، یتیم کا معنی علیحدہ، یتیم کا معنی تنہا، یعنی یتیم جس کے سر تے باپ کا سایہ نہ ہوئے انہوں لوگ کہتے ہیں کلا ہو گیا، اے بکھرا ہو گیا، اے تنہا ہو گیا، اے علیحدہ ہو گیا۔ کوئی جگ تے ماپے مر جان لوگ کہتے ہیں یتیم ہو گیا، پر میرے نبی دا باپ کیا ہے سمانے یتیم نہیں آکھیا، آکھیا محمد درے یتیم، تے در دا معنی موتی، یتیم دا معنی بکھرا۔ یہ دا معنی یہ بنے گا آمینہ کی چولی میں جناب نے او موتی عطا کیتا ہے جس موتی ورگا کائنات میں موتی ہے ہی کوئی نہیں۔ نارے جوانا کو ماریا جی ورنہ نہ ماریا جی، چپ کر کے
نبی جو ہے ویسے خطیب کو عوام تقریر خود کروان دیئے تو اٹھا اجتماع ماشاءاللہ باز آؤگی سنی تحریک والے مجاہدہ نے ماشاءاللہ خوب انتظام کیتا ہے اللہ اجر عطا فرمائے میں ویسے اپنا ذوق کے پورا کارا ہے میں تقریر کر کے آیا آپ حضرات نے بول اور میں آپ حضرات کے نام بھی چند باتیں دیا کر دیا کہ حضور کے دورے یتیمی دیا کر دیا کہ سرکار آئے در یتیم بول حضور کیا نہ کنو در کا معنی موتی یتیم کا معنی بکرا ایک انمول موتی انمول ہی رہے کمال ہی رہے کمال موتی ہے حضرات سیدہ آمینہ کہہ دیا لیکن سونا آیا میں دیکھیا سرکار کا چہرہ بڑا مت سرور آیا بڑا کیف آیا اور اکھچ آگے آنسو مولا کاش کتے باپ بھی ہوندے تے باپ ادھا دیکھتے حسین چہرہ تے راضی ہو جاتے ہاتھ پہ گھر میں تو آواز دی آمینہ یہ یتیمی دا فکر نہ کر یہ پتر تیرے پر محبوب تیرے رب دا ہے یہ بیٹا تیرے محبوب تیرے رب دے آمینہ فکر نہ کر یہ کہنے گا نا باپ ہوندہ سوڑے سوڑے کھلونے لے کے ہوندہ آمینہ یہ یتیمی دا فکر نہیں کرنا جنہوں کھیلن کی لوڑ پہ گی آسمان دا چند دو ٹکڑے کر کے کھلونا بڑھا کے دی قدمہ بھی پہ دے آگا پھر قدرت نے نظارہ بیٹھی ہے کہ جنہوں آسمان دا چند ٹوٹ کے نبی پاک سے قدمہ چاہے حضور چند نہ کھیلنے سک چند میرے نبی نہ کھیلتا سے پیار نہ کہہ کرنا سبحان اللہ فیصلہ بھائی کو میں ایک سوال کرنا تو آڑے کہ چند مٹی دا بڑے ہیں لوہے کا بڑے ہیں پلاسٹک کا بڑے ہیں کا دا بڑے نور بولو جنہاں نہیں سمجھے گی انہوں نے یاد کرا دے کدھا ہے چند نور ہے تے جے کھلونا نور ہے تے جڑا کھیلن والا ہے وہ ساڑھے بار گئی کھلونا نور ہے تے کھیلن والا ساڑھے بار گئے یہ تے عقل بھی نہ مانگی جیدہ کھلونا نور ہے وہ کھیلن والے دی عظمت خدا ہی جانتا ہے اللہ نے کی مقام عطا فرمایا قرآن کریم سماعت فرماؤ خالق ارشاد فرماتا ہے قادری جان اتنا سو بڑا کمال ہے پر سمجھ بھی آئی تھوڑے تاکہ میں نہ کو کھلا جاؤں خالق ارشاد فرمانا بات ایک ہی گرینڈ ہے خالق ارشاد فرمانا ہے سون والے بگڑ بھی بڑی چھتی جاتے ہیں بھائی یہ تو ساڑھے پہ پھر باندھے انہوں نے کہا بھائی تھوڑا کھولو تو کوٹی دیں گے یہ ساڑھے نال چلن کے الحمدللہ نعرہ تکبیر نعرہ رسالت کمال پایا میں اور صرف بانو کمال پایا اللہ فرماتا میرا نبی نور بن کے آیا بولو میرا نبی میں کھلونے دے گا کہ یہ سجے کبھی خالق ارشاد فرماتا قادری جان اقم من اللہ نور و کتاب مبین آ گیا میرے والوں تواڈے والوں آ گیا اول ما خلق اللہ نوری اور جنم دین والی آگے خارج ملی قرآن دیا ہے دو حدیثہ بڑی نالے جدہ کھلونا نورے ان نبی دی نورانی بھی شک کیتا جا سکتا اعلیٰ حضرت امام علیہ سنت عاشقہ میں امام اس کے رسالت اعلیٰ حضرت امام علیہ سنت مولانا شاہ احمد رضا کا فادر بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماتے سونیا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے مارا گور کا صدقہ لینے
پیا بندہ مولوی یتیم ہی سمجھدا رہے اس واسطے سرکار دی حقیقت بھی بیان کرنا پیا وا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا سارا حال بن گیا کہ صدقہ لینے میں کوئی مک کے نہیں آیا کہ بھائی انور صاحب کو 10,000 روپیہ لینا تے پورا کر کے جانا نہیں دل کرتا نہ پڑھو اسلام پڑھ لینے تو جی پڑھنا تے کم از کم نہ سواد نہ تے پڑھو نا یار مزہ تے آئے ایک کریے تے ٹائم کیوں ہے پوری سوئی تے اے ٹائم رحمت دا ہے پچھلی رات کی رحمت رب دی کرے بلند آوازہ بخشش منگن والیا کارن کھلا ہی دروازہ ان پہ وہ ویلے داخل ہونے گیا یہ کچھ نہ نہ ہے نور کا ضرور آکے جے میں پتہ لگے یہ سارے پڑھن رہے اب صدقہ لینے نور کا آیا ہے ساڑھا تے عقیدہ تیری نسل پاک میں ہے پڑھتے نے کہ نہیں پڑھتے اب یہ صدقہ تو ہی اینے نو اسی میں سٹیج تے بیٹھے ہیں نا اسی ناز نخرے لڑ بیٹھے ہیں تو انہوں تو سب کوڑا ہوتا ہے پڑھو آکھو سبحان اللہ آکھنا آپ ہی ہوتا ہے پر نازہ لڑ کے نا ایڈا اچھی نہیں کہتے ہیں واسی اب تو ہی اینے نو حقیقت کی آقا دی لیکن یتیمی دا عالم حلیمہ ساتھیہ نے دیکھیا آمینہ ایک یتیم بچہ ہے جناب آمینہ پر ہاں حلیمہ کہتے ہیں میرے دل نے گواہی دیتی بچہ یتیم ہے پر آنکھ نہ یتیم حلیمہ تم کی کہہ دیئے آمینہ میرا دل نہیں مانتا میرا دل گواہی دیتا ہے یتیم نہیں یتیم مانتا واضح بن کے آیا ہے پھر میری آقا نے یتیمہ دے سر پہ ہاتھ رکھے وہ مسلمانوں ملاد کسی منا لے ہیں ملاد کسی کر لے ہیں پر کدی کسی یتیم دے گھر پہ جا کے پھرا نہیں پایا کہ کوئی یتیم دے آنسو بھی کوئی صاف کرنے والا ہوئے ایک ملاد والے آقا نے صبر کی دسے آؤ میں دسنا اگر میرے قبلی والے آقا صلی اللہ علیہ وسلم یتیمی دے عالم میں پیدا ہوئے سرکار فقط یتیم نہیں بلکہ میرے آقا یتیمہ دے والی بن کے آئے سرکار یتیمہ دے سر پہ ہاتھ رکھنے والے آئے میرے کریم آقا نے یتیمہ دی یتیم پروری کی تھی حدیث بات میرے آقا دی موت بدوائیات کے اندر بات موجود ہے میرے قبری والے آقا صلی اللہ علیہ وسلم شہزادہ امام حسنین کریمین کو لے کے عیدگاہ بن جاتے پہلے میرے سرکار اور سرکار جانے آ جاتے ایک بار سے امام حسن تھے ایک بار سے امام حسین سرکار فرماتے میں آج عیدگاہ کے اندر نہیں پہنچیا تے میں ویکھیا ایک دیوار دے نال ایک بچہ سالوں قطار ہوتا ہے پیا اونیاں اکھاں وچ چھم چھم آنسو دیاں لڑیاں جاری نے سرکار فرماتے میرے کول ویکھیا نہ گیا کیونکہ میری شان ہے بابا
ساڑھے آقا نے روندیاں بھی چپ کرایا حضور فرماتے میں قریب جائے چلا گیا جا کے پوچھیا بیٹا کادے واسطے رونا ہے بچہ بول کے کہنے لگا سونیا نواسیاں نو انگلیاں لا کے عیدگاہ وچ لے کے جاندے ہو سونیا جے میری ماں بھی ہوندی تے مینوں سرما لگا دیندی آقا مینوں بھی غسل دیندی میریاں بھی زلفاں ہوندی کملی والیا ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے سنیا میرے نبی نو اپنی یتیمی یاد آئی فرمایا چلا دیو عیدگاہ بعد وچ جاواں گے پہلے یتیم دی یتیم پروری تے کر لیں میرے آقا علیہ السلام نے بچے دے سر تے ہاتھ پھیریا تے بچے دیا ایک باری چیخاں نکل گئیاں سادو قطار رو پیا میرے آقا نے فرمایا کدے واسطے رونا پیا ادے کیندی کملی والیا رووا کیوں نہ کبھی کبھی ماں میرے سر تے ہاتھ پھیردا ہوندا سی آقا او ملا ماپیاں والا آ گیا ماپیاں والا پیار آ گیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدا دیو اسی عیدگاہ دے اندر بعد وچ جاواں گے اسی پہلے نو اپنے گھر وچ لے کے جانے ہاں یتیم دیاں انگلیاں پکڑیاں سرکار نال نال چلدیاں آہستہ آہستہ دھیرے دھیرے خراما آقا لے کے اپنے گھر دے اندر آئے اما جی نے کی فرمایا ام المومنین صدیقہ کائنات عرض کیتی سونیا عیدگاہ وچ نہیں گئے آقا واپس آ گئے ہو آپ نے فرمایا ہاں عائشہ میں واپس آ گیا وا ایک یتیم لے کے آیا عائشہ یہ لوگ غسل کرانے نو کپڑے بدلوا حضرت اما جی عائشہ صدیقہ نے غسل کروایا کپڑے بدلوائے اب میرے وال ویکھنا اما جی نے چولی وچ لیا نا تے ایک باری یتیم دے صبر دے بندھن ٹوٹ گئے کون یتیماں دے سر تے ہاتھ رکھے جدوں یتیم رویا تے سرکار نے فرمایا بیٹا ہن کیوں رویا ہے اج کیتی سونیا ام المومنین دی چولی وچ پہلی مرتبہ آیا وا تے مینوں اپنی ماں دی یاد آ گئی اپنی ماں دی محبت یاد آ گئی نے اپنے باپ دی ماں دی محبت یاد آئی ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا شہزادے دی تینوں ماں دی یاد آئے عائشہ تو ماں آکی اگر بہن دی یاد آئے فاطمہ نو اپنی امشیر آکی اگر بیجا دی یاد آئے حسنین کریمین نو اپنے پیر آکی اگر باپ دی یاد آئے میں محمد نو اپنا باپ کہہ رہی حالانکہ قرآن کے اندر ماں کانا محمد ابا احدی من رجال محمد مردوں میں سے کسی کے باپ نہ ٹھہری کتنا چنگا یتیم ہوئے گا جنہا باپ کملی والا بانڈا پیا سرکار نے فرمایا رونا اور رونا جڑا دکھیاں داغ میں کھارے ہوئے وہ جڑا دکھیاں داغ میں کھارے ہوئے وہ ماڑیاں دا جڑا یار ہوئے رب خود اس دا عبدار ہوئے خدا ہر تھا میرا پار ہوئے اپنا خدا ہر تھا میرا یہ تسی دکھیاں دے دکھ بڑھاندے ہو نا تے جے میرے نال شیر پڑھیا تے میں سمجھ لگا میرے نال بنایا تے لوکاں نال بھی بناندے ہو اے جے نال بیٹھے تسی بھی اے پیچھے جڑے کہن والے سارے اب جڑا دکھیاں داغ میں کھارے ہوئے او جڑا دکھیاں ایک ہاتھ مجھے پتہ لگے لوٹے دیوانے بیٹھے او جڑا دکھیاں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے یتیمہ دی یتیم پروری کی تھی سرکار نے فرمایا نارو اگر سرکار دو عالم نے فرمایا ماں دی یاد آئے حضرت عائشہ رمایا کی باپ دی یاد آئے منو اپنا باپ کہہ رہی وہ میرا نبی یتیم نہیں بن کے آیا بلکہ یتیمہ دا بھی والی بن گیا یتیمہ دے سر تے ہاتھ رکھن والا آیا ہے سرکار دو عالم نے دکھیاں دے دکھ بنائے ماریاں دا پیار بنایا سرکار دو عالم نے فرمایا اوے ماریو مطلب
مت جاؤ جنا کوئی نہیں بانڈا اولا میں محمد بن کے آیا ماں سرکار نے سرکار رہ گئے نبی پاک کے غلام سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی حضرت عمر فاروق پھر کہو رضی اللہ تعالی اس صحابہ کرام نبی پاک کے کول بیٹھے ہوتے سن تے انہاں دا خیال بھلا کی ہوندا سی انہاں دا خیال ہوندا سی اسی کوئی ہو جا عمل کریے جدے نال کملی والا ساڈے تے راضی ہو جائے ہیں ساڈے تے کملی والا راضی ہو جائے کی ہو جا عمل کریے تے ایک دوسرے نوں سبقت لے لیے اگے نہ نکلے حضرت عمر فاروق کے اندر مشہور واقعہ ہے حضرت عمر کے اندر میں ایک دن مدینہ شریف تو نکلیا اللہ سب نو مدینہ ویکھنا نصیب فرمائے تے جنہ اونچی آمین کہندے انہاں چھیتی لے جائے عمر فاروق کہندے میں مدینے چوں نکلیا تے میں ویکھیا کہ او باہر نا ایک مائی انہیں کانے دی کھلی پائی ہے تے وچ بیٹھی ہے فاروق اعظم گئے کہنے لگے ماں اماں جی میں قریب آ جا فرمایا بیٹا آ جا قریب گئے نا تے انہی جی مائی اکھا بھی کوئی نہیں لک بھی کمزور ہے انہی جی مائی اماں تو تیرا تھی پتر بیٹا کوئی نہیں اماں تیرا کوئی پڑھا بے بیٹا کوئی نہیں اماں تیرا کوئی رشتہ دار بے پترا کوئی بھی نہیں عرض کی تھی اماں اگر تیرا کوئی نہیں میں مدینے جو آیا ہوں اماں مینوں اجازت دے میں تیرے گھر وچ آن کے تینوں روٹی دے کے جایا کراں گا سرکار ایک پاسے رہ کے غلاماں دا حال ویکھنا غلاماں دا او میلاد بنانے والے پشتے سے سبق لے کے جائیے عرض کی تھی اماں جی اجازت دے دیو میں تواڈے گھر وچ آیا کراں گا آن کے کلی وچ پانی بھی پا جایا کراں گا آن کے جناب بشکی دا پانی دا بھر کے جایا کراں گا روٹی کھوا کے جایا کراں گا میں تواڈی کلی وچ جھاڑو بھی مار کے جایا کراں گا ماں بولی کہنے لگی بیٹا تیری پیار سے تیری محبت سے تیرے حوصلے سے اظہار اور تیری خدمت کو میں سلام کر رہی ہوں پر بیٹا اینا دس جڑا پہلے آن کے روٹی دے کے جاندا اونوں کی آکھاں گی اماں روٹی کون دیتا تیروں تو تے آنے میرا ہے ہی کوئی نہیں پھر روٹی کون دیتا ہے مائی کہنے لگی بے پترا اکھا تو نبی میاں پتہ نہیں کوڑے والا آندا ہے پچھلی رات دے ویلے آن کے روٹی بھی دے جاندا ہے پانی بھی بھر جاندا ہے جھاڑو بھی مار کے چلا جاندا ہے دیکھیا میں بھی نہیں اکھا تو نبی میاں کی تینوں دساں پوچھیا کہ میں نہیں ایک آنے والا آندا ہے تے بے پترا وہ آمدہ بھی رات دے پچھلے پیر آمدہ ہے سیدنا فاروق اعظم نے ارادہ کر لیا میں بھی ہوں اس بندے نوں ویکھنا جڑا مائی دی گلی وچ جان کے جھاڑو ماردا رہیا سنیو بیداری دے نال تھوڑی جی محبت دا مظاہرہ حضرت پیارے فاروق اعظم کھاتے اندر چلے گئے اگلی رات آئی نیندر نہ پئی جناب فاروق اعظم نو ساری رات اللہ اللہ کر دیا عبادت و ریاضت کر دیا یا پہلا دے دیا گزار دیتی رات بجلی دا ٹائم ہویا پہلے دا ٹائم ہویا رات ڈھلن لگی پیارے فاروق اعظم چلدیاں وہ مائی دی کلی دے قریب آئے آن کی آواز دیتی ماں اگر اجازت ہوئے تے اگے آ جا ہاں بے پترا آ جا کل والا آیا تے اگے آ جا اماں اگر اجازت ہوئے تے میں قریب آن کے سوال کر لا اماں دس روٹی دین والا آیا کہ نہیں آیا مائی بولی کہنے لگی میں جوانا ویکھ رہے روٹی بھی دے کے چلا گئی مچھلی دا پانی دا بھر کے چلا گئی تیری کلی وچ جھاڑو بھی مار کے چلا گئی حضرت پیارے فاروق اعظم واپس چلے گئے تیسری رات آئی تے فرماندے میں رات دے خیال کرنا اور رات ڈھلن تو پہلے میں چلا جاواں گا مضافات مدینہ وچ آ گئے حضرت پیارے فاروق اعظم فرماندے مدینے ارے شہری دا ٹائم نہیں ہویا میں چلدا مائی دی کلی دے قریب آیا آن کی آواز دی ماں اگر اجازت ہوئے تے اندر آ جا شامت ہویا کسی دے گھر وچ بھی جاؤ اجازت لے کے اندر داخل ہویا کرو اے میرے کریم آقا دے صحابہ تے سرکار دی سنت مبارک سرکار دے سوا کے دسیا ایویں نہ بھول جایا جے بلکہ بچے جوان ہون تے ماں بھی آن لگیا کھڑا ہے تے کھڑا کردا ہے نہ جانے پاک دامن بی بی عفت ماں بی بی نہ جانے بیٹی کے سرگ وچ بیٹھی ہوئے اپنے کریم آقا دی سنتاں نو اپنا لے فاروق اعظم نے آواز دی ماں اگر اجازت ہوئے تے اگے آ جاواں ہاں میں پترا کے آ جا عرض کیتی اماں اج دس تیسری رات ہو گئی پانی والا آیا کہ نہیں آیا روٹی دین والا آیا کہ نہیں آیا مائی بولی کہنے لگی میں پترا روٹی رکھ کے چلا گیا جھاڑو مار کے مچھلی دا چگ کے چشمے تو پانی لین واسطے گیا آ گیا کیا نہیں آ گیا میرے کھاتے اندر جھاڑو مار گیا
बन जाएगा। जेड़ा एडा सिला रहने वाला बंदा है अज ओदा मैं दीदार कर लवांगा। तो अज ओदा दीदार मैं और एक करीब ही ना किते ओट विच बैठ के ये आने वाला आया उन्हें पता कि किता मेरे वाल देखना था उन्हें मुश्किल का पानी का चुके है ते एन पल्लू जेड़ा ना अपने चेहरे ते बधा के सुटे है इस तरह का रात की तारीकी ते रात की तारीकी के अंदर पल्लू भी उसने बधा के सुटे है। कोई मैनू नेकी करते ना कोई वेख ना है तो नेकी करते ना कोई साडे पाकिस्तान की नेकी भी सुभान अल्लाह है। गुनाह करिए ते अंदर वड़ के नेकी करिए ते कोठे ते चढ़ मकान पे ओ लोगों मैं मस्जिद बनाई है ओ मैं मदरसा बनाया है। चौधरी साहब बड़ा बने तुसी बड़े बड़े नेक आदमी हो मस्जिद बनाई है मदरसे बनाए लेकिन सरकार ने गुलाम जेड़ा मुश्किल चुकी होंदा है उन्हें चेहरे ते पल्लू लिया सैयदना फारूक आजम अगे इतना अज गल बन जाएगी। फारूक आजम बैठे हुए नहीं आने वाला आया मुश्किल चुकी आ रही है। फारूक आजम रज़ी अल्लाह तआला दौड़ के अगे हो गए आपने देखा रुक जा जाने वाले मुश्किल चुकन वाले लेकिन मुश्किल चुकन वाला रुकदा नहीं पिया तेज तेज कदम आई दी कुल्ली वालों चुकदा आ रहा है। हजरत प्यारे फारूक आजम फरमान लगे दिन रात बीत गई ने मैं तेनों वेखण वास्ते आ रहा वा खुदा दा वास्ते रुक जा जरा लेकिन तेरा मुश्किल चुकन वाला और तेज कदम हो गया। फारूक आजम फरमान ने मैं ख्याल नहीं करना अगर आज भी ये जड़ा निकल गया जवान निकल गया तेरे दिल में हसरत की रहेगी खुदा जाने कौन सी आदमी जेड़ा माई दे घर रोटी दे के आंदा सी पानी भर के आंदा सी तलेरी देने लगे बंदे जाके बाजू तो पकड़िया और पकड़ के फरमाया जाने वालिया मैनू अपना चेहरा दे सका। फरमान ने बड़ी तलेरी करके मैं चेहरे तो कपड़ा हटाया मेरे पैरों थल्ले जमीन निकल गई। फारूक आजम फरमान ने मैं चेहरा देखिया ते ओ मिस्कीना चुकन वाली रात सैयदना सिद्दीक़ अकबर दी रात सी सैयदना सिद्दीक़ अकबर दी रात मुश्किल चुकन वाली फरमान ने अल्लाह पर सैयदना सिद्दीक़ अकबर ने अपने तो बाद वाले ते बड़ा मुश्किल मेरा बात है जिवें फारूक सिद्दीक़ अकबर नेकियां करते रहे हो सकता बाद वाले आने वाले सहाबा को ऐसे काम ना हो जब सैयदना सिद्दीक़ अकबर का विशाल हो गया ना ते फिर उमरे फारूक आए आन के माई के मुंह में लुकमा पाया ते माई ने भला किया क्या वे आने वाले जवाना इना दस वक्त का हाकिम का इंतकाल भी नहीं हो गया वक्त के हाकिम का इंतकाल भी नहीं हो गया। अम्मा तेनू किवें पता है तेनू किवें खबर लगियां माई नबी दी सी बुढ़ड़ी जी माई सी आखन लगी मैनू किसे नहीं दसिया फुरकी पान दा अंदाज पिया दसदा है लुकमे दा अंदाज पिया दसदा है वक्त दे हाकम दा इंतकाल हो गया। अम्मा जी तेनू किवें पता लग गया माई कहन लगी ओदे आने दे अंदाज और सर तरीका कार और सी ओ आने वाला जिस वेले आंदा सी लुकमा बना के पहले अपने मुंह में पांदा सी ऐसे जवाना मेरे मुंह में दंद भी कोई नहीं ओ आने वाला खलीफा आंदा सी आन के लुकमा बना के अपने मुंह में पांदा सी नरम करना सी चबा के फिर मेरे मुंह में लुकमे पाता सी आज तो डायरेक्ट मेरे मुंह में लुकमा पा दिता है मैनू इंज लगदा जिवें पहला हाकिम इंतकाल कर गए ओदी थां ते तो जाया है। हजरत प्यारे फारूक आजम दी अखां विच आंसू आ गए ओ जिहदे गुलामां दी हमदर्दी दा ये आलम है खुदा ही जाने कमली वाले ने गरीबां दी गरीब परवरी किवें कीती होएगी। असीं ते जी कवांगे ना जेड़ा दुखी ना थके नहीं हो तो फिर पढ़ो जवाना को मैनू नहीं पता आता पता नहीं मेरा तो आन दिया कि नहीं आन दिया तो जे आंदा है तो फिर जवान आप जेड़ा दुखिया भी नहीं कहा इन्ना कहते रखिया जी सौदा बड़ी मेहरबानी वो जेड़ा दुखिया यतीम यतीम कहने वाले आओ सीरत यतीम की सीरत भी पढ़ के देख रहे कई माता के कारनामे भी पढ़ के देख रहे सरकार ने फरमाया जेड़ा दुखिया
کی کہ نبی پاک کے بہت بڑے دیوانے عاشق ہوئے نہیں انہوں حج دا پروگرام بنانے حج دا پروگرام بنایا تے اس نے پیدل سفر کیتا جاتا سی پیدل وہ سفر راہ واسطے رستے دا راشن لین واسطے بصرے دے بازار وچ گئے انہاں جا کے کچا راشن بازار وچ خریدیا اینڈ پنڈ بنی تے موڈے تے رکھی تے ٹرے آ رہے تے ویکھیا کہ جنگلاں دے وچ نا چچکل میدان وچ ایک برقع پوش خاتون مسلمانوں تسی ذکر رسول وچ بیٹھے ہو پر میرا ایمان کہندا ہے کہ جنہوں تواڈیاں اکھاں جو ذکر رسول کردے ہیں آقا دی سیرت پاک سندے ہیں ایک آنسو دا قطرہ نکل آیا ساری زندگی دے گناہ تو جان گئے سبحان اللہ ربیع بن سلیمان کہندے میں چلدا چلدا آ رہا ہاں ویکھیا کہ ایک چٹیل میدان دے اندر برقع پوش خاتون نقاب پوش خاتون چٹیل میدان وچ بیٹھ کے مرے ہوئے جانور دا گوشت کٹدی ہے پئی مردار جانور دا گوشت حرام جانور دا گوشت کٹدی ہے پئی اور علیحدہ حصے کر کے وہ گھوڑے دے اندر کپڑے دے اندر باندھی جا رہی ہے حضرت ربیع بن سلیمان فرماتے میں ویکھیا میرے کو ریان آ گیا اچانک ویکھتا رہیا نہ جانے بی بی کی کرے گی مرے ہوئے جانور لوگ چک کے باہر سوٹ دیتے ہیں یہ مرے ہوئے جانور دا گوشت نہ جانے کی کرے گی ربیع فرماتے میں ویکھتا رہیا جتنی انہوں لوڑ سی انہیں گوشت تو نہ لیا جانور دا کٹیا اور اگے بھی وہ چل پی پیچھے میں چل پیا کھاتے میں آئی تے جس طرح گڑیا آئی اگے چھوٹے چھوٹے بچے دیا چیخا دیا آواز آئیاں بچے بول کے کہنے لگے ماں خدا دا واسطے کئی دنوں تو اسی پھاکے دے اندر اسی بھوکے تے پیاسیاں اماں تیرے پترا نے کھانا نہیں کھاتا جنہوں بچیاں نے ماں دے کے سوال کیتا وہ لوگوں ماں دیے کوئی ماں دا طرف گئی ماں دا کلیجہ ہل گیا وے میرے لال تسی کہندے ہو کھانا چاہیے اماں سی بھوکے تے پیاسیاں جنہوں ماپیاں کو اولاداں روٹی منگدیاں نے اگر ماپیاں کو نہ ہوئے خدا ہی جاندا ماپیاں دے دل تے کی گزرتی ہوے گی چھوٹے چھوٹے بچے آن کے کہنے لگی اماں سانو روٹی پیش کر مائی آکھن لگی وے بیٹا اے ویکھو میں کھانا لے کے آئی ہاں سانڈی دا سامان لے آندا ہے ہن میں پکا لواں تے پکا کے تیار کر کے تانوں کھانا پیش لو جی انہیں چولہے تے مردار جانور دا گوشت ہانڈی وچ پایا تھلے آگ جلا دے تے بچے پلٹ کرتے اپنی پلیٹاں لے کے وہ فیصلہ بادی ہو اپنے دل پہ ہاتھ رکھ کے تھوڑی سی گل سنیا جی اے سرکار دو عالم وسلم دے غلاموں بچیاں نے چھوٹیاں پلیٹاں دے کولیاں لے کے نا اپنی ماں دے ہلکے دوالے ہلکا بنا کے اماں روٹی پکے پہلے مینوں دئی اماں روٹی پہلے پکے مینوں دئی بھئی ماں ورگا غمخار زمانے تے کون ہوے بڑے بڑے شاید تو ویکھے ہون گے پر ماں ورگا گھنا سایہ کتے لب سکدا پیر دے کو جا کے تویش کرانے والے ہو پیر دے کو جا کے جناب یہ کہنے والے ہو پیر جی دام کر دے ہو پیر جی تویش کر دے ہو میرا فلان کم ہو جائے گا اسی بالکل منع والے ہیں پیر پرست لوگ پیران دے منع والے ہیں لیکن تیرے کھاتے اندر اگر تیری ماں ہے اگر تیرے کھاتے اندر تیرا باپ ہے وہی ماں دے اپنی ماں دے گوڑے اور گوڑا لگا کے اپنی ماں دے پیر چومے کے آنکھ ماں دعا کر میں فلان کام دے جا رہا ہوں جنہی ماں دعا کر دے پتر کسے مدان میں جمال نہیں دیکھا سکتا اپنے باپ دا متھا چوم گیا کبھی اپنے ماں نو سلام کیتا ہوئے اپنے باپ نو سلام کیتا ہوئے سانو تے تے شرما ہوندی گئے لے باپ روزانہ کول رہی ہے ادو تا سلام کریے کبھی باپ دا متھا چوم کے تے ماں دے پیر چوم کے وے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دی داڑھی وچ چمکدی ہوندی سی جویں موتی وچ جڑے ہوئے نہیں پوچھیا معاذ کیڑا عمل کرنا ہے فرمایا کوئی عمل نہیں کرنا کہ کیتے بھی تے مان کوئی نہیں پر میں ایک عمل کرنا ماں ستی ہوندی ہے تے ستی ماں دے میں جا کے محبت نال قدم چوم لینا وا بولو ستی ماں دے میں قدم چوم لینا میں تے کہنا اے ماں ورگی دنیا تے کوئی چھان نہیں ہو اے ماں ورگی دنیا تے کوئی سارے جنہاں دیا ماما سلامت رہے گا والی دیا کوئی اے ماں ورگی دنیا تے کوئی اے ماں ورگی دنیا تے کوئی میں سفر کرنا نا گھٹی تو ہوتے اللہ نے اپنی گھٹی دے چلی میں سفر کرنا نا حضرت 200 دی ٹکٹ بھی خریدی ہے نا تے ڈرائیور اتھر روزانہ رات جاگ جا کے میں نیندر آئے نا تے ڈرائیور کہتا مولوی جی اتنے سونا من ہے اتنے نہیں سونا میں کہ میں 200 روپیہ کٹیا لے 200 روپیہ لے تھلے
लगी कहने लगा फ्रंट सीट पे सोना मना है, जे तू सौ गया तो तेरी बरूदी अपने साढ़े ते पहले कि ड्राइवर सौ गया फिर एक्सीडेंट हो रहा है एक्सीडेंट मेरे फ्रंट वाले सारे सुते ने इतने नोट कितने सुटन दे की बन रहा की नहीं सवेरे भावें पूछ लिया जिन्होंने पता सर मैंने देखने मौली की करन दिया पिछले समय लगती होगी सारे मिलके जब जवान बैठे हो अपने मां वर्गी दुनिया ते कोई छा नहीं हो वे मां वर्गी अपनी मां कहते अम्मा सानू पहले रोटी दे अम्मा पहले सानू रोटी दे अम्मा पहले सानू रोटी लो जी खाना तैयार हो गया हांडी पकी वो कैफियत अखा के तसव्वुर लेके आओ हां जदों बच्चे खाना मांगते होंगे तो मां उस वेले मुर्दार जानवर गोश्त पका के ना ते कहते होंगे पुत्रो हुणे देन लगियां हुणे खाना पेश करन लगियां अल्लाह बच्चों ने जब प्लेटां पा के खाना देन लगी तो रबी फरमाते मेरे को रहा ना गया आवाज ए बीबी खबरदार ए मरे जानवर दा गोश्त हराम जानवर दा ए ना खवावी जदों इतनी आवाज दी ना ते पर्दादार खतून दे सबर दे बंधन टूट गए रो के बोली कहने लगी आने वालिया सानू खबरदार करने वालिया ए ना खवावा ते होर की खवावा मेरे जिगर दियां बोटियां कई दिना तो फाकियां दे अंदर ने मैं अपने बच्चे नु ए ना खवावा ते होर की खवावा किसी के हद करने की बजाय मैं मुर्दार जानवर का गोश्त लेके आ गई हां रबी बिन सुलेमान फरमाते बीबी खुदा दा वास्ता ही मेरे को हलाल चीज़ां एक कच्चा राशन मेरे को मौजूद है एक कच्चा राशन पका के अपने बच्चों को खवा दे है ते हलाल लेना ए बीबी ये मरे जानवर का गोश्त ना खवावी रबी बिन सुलेमान फरमाते इरादा बदल गया ख्याल बदल गया आज दे रस्ते का इंतजाम करके मैं जा रहा हूं आज विच मैं खाना रस्ते विच केड़ा खाना है एक कच्चे राशन का मैं प्रोग्राम रस्ते में हांडी तैयार करांगा खाना तैयार करांगा रबी फरमाते इरादा बदल गया वे सुलेमान ये सारा कच्चा राशन बुढ़िया के हवाले कर दे मदीने वाला करम करेगा हज फिर भी कर लवांगे बोलो बोलो हज फिर भी कर लवांगे मदीने वाला करम करेगा ते हज फिर भी हो जाएगा जब इरादा बदलिया ना कच्चा राशन बुढ़िया के हवाले कर देगा लो हम जुमला सुनना हलाल चीज़ों का खाना पकिया बच्चिया ने खाधा जो बच्चिया ने खाधा ना ते हाथ चुक के दुआ मंगी वो मुसलमानों तुहाडा ते पता नहीं जब छोटे छोटे बच्चे घर दे विच बैठ के ते मासूम बच्चे महफूज अल खता जब दुआवां मंगते हैं ना तो कुदरत मुस्कुरा के फरमांदी है फरिश्तियों वेख लो मैं इन्हां बच्चियां दे छोटे छोटे हत्थां दा वास्ता इन्हां दे मां प्यो ते रहम पिया करना खुदा दी कसम उठा के कहना जिन्हां दे छोटे बच्चे ने मामा नमाज पढ़दियां ने बाप नमाज पढ़दा है वो बच्चे भी नाल नमाज पढ़दे ने सजदा करदे ने बच्चे भी हाथ चुक लेंदे ने अल्लाह ताला उन्हां बच्चियां छोटे बच्चियां दे हाथ उठाण दी बरकत दे नाल अल्लाह ताला आलम इस्लाम ते खैर फरमा देंदा है रबी बिन सुलेमान फरमांदे मैं वेखिया छोटे छोटे बच्चियां ने खाना खादा और खाना खा के दुआ मंगी बरकत वास्ते मेरे वास्ते दुआवां कीतियां अचानक मैं अपने घर दे अंदर आ जाना सारे पिंड दे हाजी इकट्ठे होए आखन लगे सलमान चल हज करन वास्ते चलिए आपने फरमाया पिंड वालियो जाओ मदीने शरीफ मेरे को रस्ते का राशन कोई नहीं मेरे को सामान ज़्यादा राह कोई नहीं मदीने वाला बुलाएगा ते हज मैं फिर भी कर लवांगा हजरत रबी बिन सुलेमान फरमाते सारे हाजी चले गए हज करने वास्ते 40 रातां तड़पदियां ते फड़कदियां गुजर गईयां रोंदियां गुजर गईयां रोना दिल दी ओए मैल गवावे अते विछड़े यारी भला हवे जेड़ा रोना होंदा है ना रोना ये सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम के गुलामों ये दूरियां खत्म करता है काश के सब तरफ से पैदा हो गई रोना दिल दी कोई मैल गवावे अते विछड़े यार अल्लाह करे कभी सोना ऐस महफिल में आ जाए आखो आमीन
فیصلہ بادیو ہن پرے تنگ نہ ہویا جی ہن اپنے دلوں فراخ کر کے بیٹھو ویلا آن والا جی او کہیں نہ آن والا اوے رونا دل دی اوے میل گواوے اتے وچھڑے یاری ملا اوے رومنی پھومنی اوے وادا یارو کدے دو لکھی بھولے نہ جا اوے اگ وچوں آنسو نہیں نکلدا میں ویکھنا پیا مجمع وچوں کئی بندے ایسے حضوری والے نے جنہاں دیاں اکھاں وچوں چھم چھم آنسواں دیاں لڑیاں جاری ہو جاندیاں نے لکڑیاں نوں اگ لگی ہوئے ہر لکڑی دے دوجے پاسے پانی نہیں نکلدا کئی لکڑیاں ایسی آندیاں نے جدے دوجے پاسے پانی نہیں نکلدا ہوندا ہے اوے بابا لکڑی اس وچوں پانی نکلدا ہے جدے دوجے پاسے اگ لگی ہوئے حضرت ربیع بن سلیمان فرماندے 40 راتاں روندیاں گزر گئیاں سارے پنڈ دے حاجی چلے گئے حج کرنے واسطے جدوں حاجیاں دی واپسی ہون لگی ربیع بن سلیمان نے کہندے ہوئے چل ربیع مدینے تے نہیں گیا مکے تے نہیں گیا چل اونوں جا کے ویکھ گیا جڑا نبی دا مکہ تے مدینہ ویکھ کے آیا ہے چل اونوں دی جا کے زیارت کر جڑا نبی دا مکہ تے مدینہ ویکھ کے آیا ہے بیت اللہ شریف رابطہ کر ویکھیا ہے مدینہ شریف تے سرکار نے فرمایا لوگو جڑا حاجی نو پہلی ملاقات تے ملدا ہے اللہ اونوں بھی مقبول ثواب عطا فرماتا ہے حاجی تے جے کعبے ویکھن والے نو ویکھے بندہ اونوں ثواب ملدا ہے تے جے مدینے مکین گنبد خضرا دے مکین نو کوئی ویکھے ایمان دا دس اس ویکھن والے نو مقام اللہ کی عطا فرمائے گا سلمان بن ربیع فرماتے میں چلدا چلدا آیا حاجی صاحب کو حاجی صاحب السلام علیکم انہاں کہ وعلیکم السلام حاجی صاحب مکے پاک گئے سو تو مکے دی گل ہی سنو میں تے نہیں جا سکیا میرے کوئی سامان کوئی نہیں سی سادے راہ رستے دا خرچ پانی کوئی نہیں سی مکے دی کوئی گل سنو حاجی صاحب بچت کے کہنے لگے اوے ربیع کملا ہو گیا او دیوانہ ہو گیا گلاں تے اونوں سنائیے جڑا مکے نہ گیا ہوے اور جڑا مکے جڑا نہ مکے گیا ہوئے اور ربیع تینوں کی گلاں سناواں تو تے میرے نال کھلو کے نماز پڑھی گے خانہ کعبہ دا طواف میرے نال کیتا ہے کوئی آکے بنا تے مزدلفہ تے میرے نال گیا کوئی آکے صفا تے مروہ تے دوڑا میرے نال لگائیاں نے ربیع بن سلیمان فرماندے مینوں اکھاں وچ آنسو آ گئے میں سوچی پہ گیا کہ میں گیا کوئی نہیں سارے حاجی کر رہے تو جا ساڈے نال رل کے حج کیتا ہے میں گیا تے ہے کوئی نہیں لیکن میں حج کیویں کر لے فرماندے میں چلدا چلدا کہ حاجی دے کول گیا جڑا باہر سی سفید داڑھی والا اودے قریب گیا تے جا کے کہ بندہ میرا مذاق نہیں کرے گا اے میرا کوئی چکر مذاق نہیں ہلڑ بازی نہیں کرے گا اودے قریب گیا جا کے کہ حاجی جی السلام علیکم اناکیا وعلیکم السلام حاجی صاحب کے مکے مدینے دی گل سنو حاجی صاحب مچل گیا کہ لگے ربیع بن سلیمان اوے مدینے دیاں گلاں تے انہوں سنائیے جڑا نبی دے مدینے نہ گیا ہوئے اوے ریاض الجنت وچ میرے سچے پاسے کھلو کے نماز پیا پڑھنا ہے میں تیروں کی گل سنا حاجی صاحب اچھا مذاق کرتے ہو چلو مدینے والا بلائے گا تو ضرور جاواں گے میرا ویدان کہتا ہے آشا کہندا ہوئے گا کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے آپ کو کرم کی نظر ہو جائے گی اب کرم کی جب نظر ہو نصیب بچے علی کر کے بیٹھے نہ مولوی نہ آج مدینے دی دعا نہ مکے دی دعا نہ رب رسول دا نہ ویکھی جائے گی جڑی ہوئے گی اسی تے ویکھنا مولوی کتوں تک جاندا ہے انہاں نوں بیٹھے رہن دیو انہاں واسطے میں دعا کرنا اللہ انہاں نوں بھی مدینہ ویکھنا نصیب فرمائے دریا کنارے پیاسا رہنے بڑا بد نصیب ہوندا ہے ذکر رسول دی محفل وچ بیٹھ کے بندہ دعاواں تو بھڑا پے جے بڑا بد اب کرم کی جب نظر ہو مدینے ہم
اچھا حاجیوں کوئی نہیں مدینہ ویکھ کے آواں گا مکہ ویکھ کے آواں گا تے تواڈے کول پوچھن دی لوڑ کوئی نہیں مینوں رہے گی آپ چاہتے ہیں اپنے پیٹ لیے پہنچے ایک حاجی پیچھے دوڑا آ رہے ہیں آوازاں مارتا آ رہے ہیں اے سلمان رک جا ذرا ٹھہر جا ذرا اے سلمان رک جا ذرا حضرت ربی فرماندے نے میں رک جانا وا آواز دے کے مینوں رکوا کے کہنے لگا السلام علیکم سلمان آتے وعلیکم السلام انہاں مگر وچوں تھیلی کڈی انہاں آکھیا جدوں مسجد نبوی دے دروازے چوں نکلدے پئے سا موڈے نال موڈا کھیندا سی پیا اس دے پیر رکھنوں جگہ نہیں سی ملدی پئی اس موقع تے تو مینوں تھیلی اشرفیاں دی امانت دے طور تے دتی سی اپنی اشرفیاں دی تھیلی لے جا کتے امانت وچ خیانت ہی نہ ہو جائے تھیلی اپنی اشرفیاں دی لے لے کتے امانت وچ خیانت نہ ہو جائے جنہوں میں تھیلی کٹی نا ربی بن سلمان کہتے ہیں اگے میں نہ سن کے حیران ہوندا سا ہن مینوں تھیلی اشرفیاں دی بھی مل گئی میں جدوں منہ کھولیا تے وچوں اونیاں اشرفیاں نکل آئیاں جنیاں اشرفیاں دا راشن وا او ترکا پوش خاتون مردار جانور دا گوشت کٹن والے دے گھر وچ دے کے آئے سن جتنا راشن اونے پیسے وچوں نکل آئے تے ہر اشرفی تے بھلا کی لکھی ہے من آمالنا رابحا سلمان جڑا ساڈے نال سودا کرے کدی گھاٹے چ نہیں رہا او بولو اشرفیاں دا راشن لے کے میں جناب اشرفیاں لے کے اپنے کھاتے میں چلا گیا اگر کسی ماڑے نال پیار کرے گا محبت کرے گا تیرا رزق قدر نہیں لگا وہ تیرا رزق بڑھتا چلا جائے گا اللہ برکت عطا فرما دے گا کبھی کسی پڑوسی والے ویکھیا کر اپنے دسترخوان تے 12 کھانے لگانے والے 18 کھانے لگانے والے کئی کھانیاں دے نال ایک وقت دا کھانا کھانے والے کبھی ویکھیا کر ماڑے دا چگا بھی بلدا پیا کری اودے چگے تے چولہا بھی بلدا پیا کری میرا بیٹا بیمار ہے اللہ دی قسم میں کئی باری ہسپتال لے کے جانا وا ایسیاں بیبیاں گیٹ نال کھلوتیاں ہوندیاں نے چیخاں مار مار کے روندیاں نے آندیاں نے مولوی صاحب میری کوئی مدد کر دیتی جائے میرے کو دوائی لین واسطے پیسے کوئی نہیں خدا دی قسم امیر دے گیٹ نال جڑا کتا بچا ہوندا ہے اودی جناب اودی خوراک دی بھی قیمت 500 روپیہ روزانہ ماں یومیہ اودا خرچہ ہے کتے واسطے 500 روپیہ خرچ کرنا ہے جڑا میرے نبی دا کلمہ پیا پڑھدا ہے اودے نال تیری ہمدردی کادے واسطے ختم ہو گئی تیرا خلوص کتے چلا گیا حضرت ربی بن سلیمان فرماندے نے اودیاں اشرفیاں لے کے کھاتے میں پہنچیا جا کے عشاء دی نماز پڑھی میں عشاء پڑھ کے مصلی تے بیٹھ جانا اور نبی دی ذات تے درود پڑھدا میری اکھ لگ جاندی ہے بختاں دا ستارہ چمک اٹھیا مدینے والے دا دیدار نصیب ہو گیا عشاء دی نماز پڑھی درود پڑھدا سلطان وعدہ کرو میرے نال 5 وقت کی نماز پڑھو گے اینج نہیں کرنا اینج کر دو رکھی جائے گی جڑی ہوئی بڑی مہربانی نمازی پڑھو تے پھر ایک نسخہ تانوں دسا راتی سون لگیا بجائے ٹی وی دیکھ کے سون دے دیکھیا ٹی وی لگیا چینل بدلے جا رہے ہیں ٹائم لگا دیتا نیندر آ گئی آپ پہ بند ہو جائے گا بجائے اس دے ٹی وی اگے سون دے کیبل دی لعنت وچ کنا وچ گانیاں دی آواز آئے پھر تیری اکھ لگے ادھی موت وچ جانا گانے سندا ناول پڑھدا ڈائجسٹ پڑھدا جدوں تیرے پٹھے پر اصحاب جواب دے جائے سرانے رکھ کے سونا ہے جدوں اصحاب جواب دے جائے پھر سو جاتا ہے میں جملہ اتنے آکر لگا ناول پڑھ کے سوئے گا ڈائجسٹ پڑھ کے سوئے گا گانے سونا سو جائے گا تینوں خواب کے اندر خوابہ میں ڈراؤنیاں آن گیاں فلمی اداکار خوابہ میں آن گے دوسرا تینوں میں دسنا وا راتی سون لگیاں آیت الکرسی پڑھیا کر سورہ یاسین پڑھیا کر سورہ ملک پڑھیا کر راتی خواب وچ حسنین دا نانا مل پوے گا اتنا سستا سودا ہے اصل تے بندے ہن تھکے پے نے تے جوانا نعرے نہ مارے تھکے پے ہن تھکے والی تقریر تائیں تو میں بھی دیاں وقت ورنہ یہ تقریر تے مدینے لے جان والی ہے میرے کریم آقا دے غلاموں راتی سون لگیا نیکیاں کر کے سویا کرو عبادت و ریاضت کر کے سویا کرو
بلکہ میں کہنا ہونا تیرا تے میرا مسلح بچی آوے اور مسلح تے کلوتی ہوئی سی اور اداس کی ہوئے ایک ہی تو یا تے تیری ایک ہی عالم تنہا ہی ہے ایک ہی تو یا تے تیری ایک ہی عالم تنہا ہی ہے کس قدر میں بے ایمان تب تیرا شہدا ہی ہے اے ذکر کر دیا اے تیری من والا مرکز سے جانا جنہوں کے دے وچ وہ آواز ہے کہ نا اللہ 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 جنہوں تیرا تن بدن وچ آواز آن گیا خدا بھی تیرے تے راضی ہو جائے گا مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے گا درود پاک یہ تسبیحاں پڑھا درود پاک یہ تسبیحاں یہ بڑا آسمودہ نسخہ کسے بھی مشکل واسطے درود پاک نبی پاک کی ذات سے پڑھو آنکھ لگی آقا مل ربی پر سلیمان کے اندر شادی نماز پڑھی درود پڑھتا پڑھتا میری آنکھ لگ گئی سونا خوابہ میں جا گیا بلکہ میں نے آقا کا سونیا جو نہ دیا خوابہ میں جائے سو سونیا ملک پروالے بھی تیریاں اڈیگاں وچ بیٹھے ہوئے اسی بھی تواڈیاں اڈیگاں وچ بیٹھے ہوئے جنہوں میاں صاحب رحمت اللہ علیہ آپ نے فرمایا سپنے وچ سونا مائی ملیا اوے میں گل وچ پا لیاں تے کردی ماری اوے اکھ نہ کھولا کتے روندی وچ علامہ جلال الدین سیوطی نو 75 مرتبہ دیدار کرانے والیا علامہ نبہانی رحمت اللہ تعالی آپ کی بیوی تے 85 مرتبہ کرم کرنے والیا غازی علم دین دی کوٹھی نو چمکان والیا اسی عیدگاہ دے اندر بیٹھ کے رات دے تقریباً پونے 1 دا ٹائم ہے اسی انتظار کر کے آنے سونیا آؤ نا غریباں دے ویلے آ جاؤ سونیا تواڈی عید ہوے غریباں دی عید ہو جائے گی اسی آنے سونیا سرکار خواب بچی آ گئی یہ کہاں نصیب میرے یہ جناب نبی پر سلمان کے خوابہ میں جوے کے سرکار تے جنہوں سرکار خواب بچ ملن وہ سمجھ رہے واقعی جنہوں دیدار مصطفیٰ نصیب ہوئے کیونکہ شیطان صورت مصطفیٰ بن سکتا اکو صورت مصطفیٰ بن سکتا جناب نبی پر سلمان نے دیکھا نا سرکار آئے خواب تے بچی کہ کہنے ہونگے سونیا یہ کہاں نصیب میرے کہ تو آپ چل کے آتا ایک جذبہ محبت میرے کام میں آ گیا ہے میرے دل کی دھڑکنوں میں تیرا نام آ گیا ہے لے لو سلام آقا یہ غلام آ گیا سرکار دی قدمہ دینا چمن کے میری سرکار دے فرمایا اور ابھی بن سلیمان وہ تو کیوں نہیں مانگا تو حالی کی تحقیریاں دلیلہ چاہیے یعنی اتنے مرد ٹوٹ کر لگا جے حاضر رہی ہو اپنے دماغ کے دریچے کھول کے حاضر رہی ہو مسلمانوں سرکار نے فرمایا اور ابھی یہ تو کنیاں دلیلہ مانگنا کہ تو کیوں نہیں مانگا حالی کی تحقیریاں سے کنیاں دلیلہ چاہیے یعنی غلام قدمہ دینا چمن گیا ابھی کتنی سونیاں سارے کہتے ہیں تو حالی کی تحقیریاں
آقا میں انکار نہیں کرتا کیونکہ تھوڑی زبان تے جدو بھی ہوتا ہے حق ہوتا ہے تے سچ ہوتا ہے حق ہوتا تے آقا یہ بھی دسو ہم میں حج کیتا کہ سارے حج کیتا میں نہیں منیا تھوڑی بھی میں انکار کرتا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایتے تڑپ جاؤ گے مسلمانوں یہ حاضر رہے تو سیدھے سرکار نے فرمایا ربی بن سلیمان میں تیروں دسنا تو کہ حج کیویں کیتا ہے جدوں کچا راشن لے کے گڑیا تیرا کچا راشن لے کے سر تے پانے چوکے آ رہا ہے چٹیر میدان میں تیری پردہ پردہ دار کتول وہ پردہ پوش کتول جی مرے ہوئے جانور دا گوشت کرنی سی پئی وہ کوئی عام گھرانے دی عورت رہی سی کسی دنیا دارا دے گھرانے دی بی بی نہیں سی سرکار او کون سی فرمایا نہ مکے دی رہن والی نہ مدینے دی رہن والی سرکار نے فرمایا سرکار نے فرمایا کسی دنیا دار دے گھرانے دی نہیں سی وہ مکے وچ رہن والی اور بڑا پیارا انداز اے جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ مخدومہ کائنات حسنین کریمین دی اما جان دی شہزادی یعنی آل نبی اولاد علی سیدہ سی میرے گھرانے دی پاک دامن بی بی سی وہ مرے ہوئے جانور دا کوئی طریق کرتی پئی سی سیدہ دی ماں سی آل نبی اولاد علی دی شہزادی سی سیدہ دی ہو کے کسی اگے سوال نہیں کیتا میرے گھرانے دی ایک پاک دامن بی بی دا اینا احترام کیتا ہے اینا ادب کیتا ہے اللہ تعالیٰ نے تیری ایدی ادا پسند آ گئی اللہ نے تیرا ایدی نیکی پسند آ گئی اللہ تعالیٰ نے تیری شکل ورگا فرشتہ پیدا کیتا ہے جن نے انہاں حاجیاں نہ رہ کے حج کیتا ہے وہ ربی تین مبارک ہوئے اوتے حاجی سارے حج کر کے آ گئے نے ربی تین مبارک ہوئے جدو حج دا موسم آیا کرے گا ہر سال حج دا پروگرام بڑھیا کرے گا لوگی حج واسطے آن گے سارے حاجی تے حج کر کے آئے نے تیرا فرشتہ تیری شکل ورگا رب نے پیدا کیتا ہے ہر سال حج او کریا کرے گا ثواب تینوں ملیا کرے گا حج او کریا کرے گا ثواب تینوں ملیا کرے تو جو سید زادیاں دا احترام کریے یعنی ربی بن سلیمان نے حج جیسی نیکی چھاڑ گئی تے یتیمہ دا وہ پردہ دار خاتون سیدہ دے ہے یتیم سن جے اونا دے گھر جا کے راشن چھپیا تے کملی والا خوابہ میں جو مل پیا تے جے یتیمہ تے سیدزادے ہون یتیم تے کی خدمت کی دیا سیدھا کی دیا کملی والا خوابہ میں جو مل پہندا ہے تے جے اسی کلمہ پڑھ کے میلاد منا کے اسی کسی دے نال ہمدردی کرا کے کملی والا ساڈے تے کملی مہربانی فرمائے گا سرکار نے یتیمہ دی یتیم پروری کر کے دس دیتا لوگو دین تہاڈا مکمل نہ ہوئے گا رب رسول تہاڈے تے تاں راضی ہوئے گا جے تسی اپنے اڑوس پڑوس بھی ویکھو گے کیڑا بندہ ایسا بندہ ہے کہ جدے چولہے چ کدی اگ نہیں بلی کھانا نہیں کدی میسر ہویا وہ دے گھر وچ جا کے آٹا پاؤ گے خدا بھی راضی ہو جائے گا مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے گا لو جی آخری بات کر کے اجازت درخواست کر رہا ہوں سیدہ آمینہ پاک کہہ دی کہ میری اکھاں چاسو آگے باپ ہوندا تے ویکھدا آمینہ یہ پتر تیرے لیکن محبوب تیرے رب ہے اگر انہوں کھیلنے دی لوڑ پہ گی نا تو ایسا کھلونا دا بھیجاں گا آسمان دا چاند سونا او دے نال کھیلے گا چاند سونے نال کھیلے گا پھر میرے آقا دے نال چاند کھیلتا رہا آلہ دل فرما دے چاند چھپ جاتا جدھر انگلی اٹھاتی مہد میں کیا ہی چلتا تھا اشاروں پہ کھلونا نور کا حلیمہ کہتے ہیں گھر وچ لیٹی ہوندی سا نا جو کوڑا ہلاندی سا تے سونے دی انگلی نے اٹھی ہوندی سی میں آسمان والے تیرا کرتے سا جدھر جدھر انگلی جاندی سی ادھر ادھر ساڈے نبی دے واس انگلی تے چاند بھی ادھر چکیا چلا جاندا سی میرے کملی والے آقا دے نال چاند کھیلتا رہے اور سیر نبی پاک دی ایسی سیر فرمایا سیر دی لوڑ پے گی ساڈے لاہور وچ جو باپ نے شہر تے کھڑا ہوئے نا بچیاں نوں تے او پھر سونیاں سونیاں سیر گاواں تے لے کے جاندے سوزو واٹر پارک گلشن پارک شاہی قلعہ فرمایا آمینہ تیری شہزادی نو ایو دی سیر کراواں گا جتھے سدرہ تک جبریل بھی نہیں گیا ہوئے گا تیرا یتیم اتھے بھی چلا جائے گا بلکہ اس تو بھی اگے گزر جائے گا میں بات رو مختی ہیں جو مکا جمع لوگ آکھیا براق لے گیا رف لے گیا براق لے گیا فرشتے لے گئے بابا صادق کا لائے ہونا کہ کوئی بھی نہیں لے گیا نبی اپنے کمال لڑی چلا گیا بابا صادق نے آکھیا بھلا گلی اولاد بے
مسلسل چل چل کے اتنا لیٹ ہو جائے تھی بھی یقیناً تھک گئے ہوگے